الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين اللہ رب العزت جل مجدہ الکریم دی حمد و ثنا اور درود و سلام آقا دو جہاں تاجدار ختم نبوت حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات اقدس تے پیش کرنے تو بعد مالک کریم دا بے حد فضل کرم شکر اور احسان کہ اس خالق کریم نے کرم فرما کے امت مصطفیٰ وچوں پیدا فرمایا اور پھر کرم فرما دے ہویا اللہ رب العزت نے سانو نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد دی حاضری دی توفیق عطا فرمائی۔ پچھلے جمعۃ المبارک تے عرض کر رہے ساں کہ اگر اللہ رب العزت آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم معراج نہ کرواندہ عیسائی اعتراض کر سکتے سن کہ مسلمانوں تہاڈا عقیدہ سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی، تسی کہندے ہو تمام نبیوں تو ساڈے نبی دی شان اعلیٰ ہے، تے دسو ذرا ساڈے نبی عیسیٰ پیغمبر تو چھٹے آسمان تے نے تے تہاڈے نبی بھی آسمان تے گئے لیکن ہون اعتراض نہیں کر سکتے۔ دوسرا موسیٰ کلیم اللہ دے منن والے تو اسی بھی ہاں، لیکن یہودی اعتراض کر سکتے سن کہ مسلمانوں تسی کہندے ہو ساڈے نبی دا مقام بڑا ہے، پر یہ دسو موسیٰ پیغمبر نے کوہ طور تے جا کے اللہ نال کلام کیتا ہے، اللہ نے موسیٰ پیغمبر نال کلام فرمایا، تواڈے نبی نے بھی کلام کیتا ہے یا اللہ نے تواڈے نبی نال کلام فرمایا ہے؟ ہن اعتراض نہیں کر سکتے، اسی کہاں گے صرف کلام ہی نہیں فرمایا اپنا دیدار بھی عطا فرمایا ہے۔ تیسرا اعتراض سی حضرت سلیمان پیغمبر دے منن والے وہ بھی کر سکتے سن کہ دسو ساڈے نبی سلیمان پیغمبر نو اللہ نے معجزات نال نوازیا، ہوا تے اپنا قدرت عطا کیتی، ہوا آپ دے کنٹرول چیسی، پرندے جنات حیوانات آپ دے کنٹرول چسن، آپ دا ایک مقرب وزیر آصف بن برخیہ اس کو اتنی طاقت سی تے دسو
تواڈے نبی دے کول بھی یہ شان اور طاقت ہے تو اساں کہاں کہ ہاں آصب بن برخیہ نے تو زمینی سفر کیتا، میرے آقا نعمت صلی اللہ علیہ وسلم نے آن واحد دے اندر زمین تو لے کے آسمان تک سفر فرمایا ہے۔ اور سفر دا پیمانہ کی سی کہ کنڈی بھی ہلتی رہی، بستر بھی رہا گرم، آن واحد میں گئے اور آئے محمد صلی اللہ علیہ وسلم۔ اور وہ بھی اعتراض کر سکتے نہیں، تو عرض کر رہے ہیں پچھلے جمعۃ المبارک کے ٹائم دی وجہ تو پھر درمیان سے رک گئے۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، قالت ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها وجعلوا اعزت اہلها اذلہ۔ حضرت سلیمان پیغمبر نے جدو خط بھیجیا تو انہیں آکھیا بڑا کوئی عزت والا خط آیا ہے جڑا آغاز ہی جس کا بسم اللہ الرحمن الرحیم تو کیتا گیا۔ درباریاں نو بلایا تے مشورہ کیتا کی کریے، انہاں آکھیا اسی جنگ واسطے تیار ہاں۔ ملکہ بولی، بلقیس بولی، کہن لگی تانوں نہیں پتا جدو بادشاہ کسے ملک تے چڑھائی کردے نے اپنی فوج لے کے تے تیس نیس ہر چیز کر دیندے نے۔ وَإِنِّي مُرْسِلَةٌ إِلَيْهِمْ بِهَدِيَّةٍ فَنَاظِرَةٌ بِمَا يَرْجِعُ الْمُرْسَلُونَ۔ کہنے لگی میں انہاں لے ایک تحفہ بھیجنی ہاں، میں انہاں والے ایک تحفہ بھیجن لگی ہاں۔ مقصد کی میں چیک کراں گی کہ واقعی اللہ دے پیغمبر نے یا دنیا دار بادشاہ نے۔ میں تحفہ بھیجن لگی ہوں، فناظرۃ میں چیک کراں گی دیکھاں گی، بما یرجع المرسلون جدوں میرا ایلچی جڑا میرا تحفہ لے کے انہاں دی بارگاہ چ جائے گا واپس آئے گا، مینوں آ کے دسے گا، پیغام دے گا کہ اے ملکہ بلقیس سلیمان پیغمبر دنیا دار بادشاہ نے یا واقعی او اللہ دے مقرب بندے نے۔ اللہ رب العزت قرآن دے اندر ارشاد فرماتا ہے، ادھروں تحفہ لیا بڑا قیمتی تے ٹر پیا حضرت سلیمان پیغمبر دے کول۔ قرآن مجید برہان رشید دی سورہ نمل 19ویں پارے دی آیا کریمہ نمبر 37-36 دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، فَلَمَّا جَاءَ سُلَيْمَانَ قَالَ أَتُمِدُّونَنِ بِمَالٍ۔ ادھروں ملکہ بلقیس نے اپنے ایلچی نو جو تحفہ دیتا، یعنی دنیا دا تحفہ، قیمتی تحفہ وہ لے کے جدوں پہنچیا نا تے حضرت سلیمان پیغمبر کہن لگے، اوے فلما جاء سلیمان قال اتمدوننی بمال، تو دنیا دے مال نال میری مدد کرنا ہے؟ جدوں پہنچے تے کہن لگے حضرت سلیمان تو دنیا دا مال مینوں دکھانا ہے، دنیا دے مال نال میری مدد کرنا ہے۔ حالانکہ فرمایا فما آتانی اللہ خیر مما آتاکم، حالانکہ میرے کول جو موجود ہے اللہ نے جو مینوں دتا ہے تواڈے مال نالوں بہتر ہے۔ تواڈے مال نالوں اج بھی بندے بعض ہوندے نے نا، بعض بندے حق پسنداں نو حقیقت پسند لوگاں نو مال دے کے خریدن دی کوشش کردے نے۔ یہ مقصد ہوئے دا ایسی بھی کسی طریقے تحفہ دیاں گے تو دنیا دار بادشاہ ہوگا چپ کر جائے گا، تو اج بھی بندے ایسے کرتوت کردے نے، حقیقت پسند بندیاں نو مال دے کے لالچ دے کے سجیوں کھبیوں خفیہ طریقے نال کسی طریقے کوشش کرن کے نہیں ہے کم نہ کرو، لیکن جدوں اللہ دی رحمت شامل حال ہوئے پھر دنیا دا لالچ انسان نو ڈگمگا سکدا نہیں۔ قرآن مجید برہان رشید کے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، حضرت سلیمان پیغمبر کہن لگے تو دنیا دا مال دے کے مینوں خریدنا چاہندے ہو، حالانکہ میرے کول اس دنیا دے مال نالوں اللہ نے مینوں زیادہ بہتر مال عطا کیتا ہے۔ کی مطلب اللہ نے مینوں دین عطا کیتا، مینوں اپنا نبی بنایا، مینوں پھر جنہ تے حکومت عطا کیتی، مینوں ہوا تے حکومت عطا فرمائی، پرندیاں نوں میرے تابع کیتا، تساں تے دنیا دا مال لئی پھر دیو۔ اللہ نے مینوں اتنیاں شاناں عطا فرمائیاں، پھر فرمایا بل انتم بہدیاتکم تفرحون، فرمایا اوے تحفہ لے کے آنا کی خیال ہے، تو تحفہ دے کے خوش ہو رہے ہیں؟ ملکہ بلقیس تحفہ بھیج کے خوش ہو رہی کہ اسی چپ کر جاواں گے؟ نہیں،
فرمایا ارجع الیہم فلنأتینہم بجنود لا قبل لہم بہا ولنخرجنہم منہا اذلۃ وہم صاغرون. فرمایا جا ٹر جا، تو سانو خریدن واسطے آئے ہیں، جا نکل جا میرے دربار چوں، اور جا کے ملکہ بلقیس نو کہہ دے بجنود اللہ قبل لہم بہا ولنخرجنہم. انہوں جا کے کہہ دے اگر وہ ٹھیک نہ ہوئی، درست نہ ہوئی، تو اسی ایک ایسا لشکر لے کے آواں گے جڑا طاقت دا نشہ ہے نا، اسا طاقت دا نشہ توڑ دیاں گے. وہ دنیا دار ملکہ ہے، بادشاہ ہے، اسا اللہ دے دین دے بادشاہ ہیں. اور پھر فرمایا منہا اذلۃ وہم صاغرون. فرمایا سی اس نو شہر دے وچوں ذلیل کر کے کمزور کر کے کٹ دیاں گے اگر اس نے ساڈی گل نہ منی. اللہ ارشاد فرماندا ہے یہ ٹر گیا. یہ جڑا دا سی ایلچی سفیر ملکہ دا واپس چلے گیا، تحفہ آپ نے قبول نہیں کیتا. اچھا ویسے تحفہ قبول کرنا سنت مصطفیٰ ہے، تحفہ قبول کرنا سنت ہے، لیکن جدوں نظر آ رہا ہوئے کہ اگلا بندہ تحفے دی مد وچ ایمان خرید رہا ہے تو پھر تحفہ ٹھکرا دینا سنت سلیمان پیغمبر ہے. پھر تحفے قبول ہوندے جدوں یہ ہوئے کہ اگلا بندہ میرا ضمیر خرید رہا ہے، میرا ایمان خرید رہا ہے، پھر تحفے قبول کرنے نہیں. اللہ رب العزت قرآن مجید کے اندر ارشاد فرماندا ہے یہ واپس چلے گیا تو حضرت سلیمان پیغمبر نے درباریوں نو دیکھیا اور ارشاد فرمایا قال یا ایھا الملأ ایکم یأتینی بعرشھا. فرمایا او میرے درباریو تواڈے چو کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت میرے کو لے کے آوے. کیڑا تخت؟ 80 ہاتھ لمبا، 40 ہاتھ چوڑا، 80 گز اور 30 گز اونچا، ہیرے جواہرات نال مزین. او تخت میرے کو لے کے آوے او دے آن تو پہلے قبل ان یعتونی مسلمین. کون ہے تواڈے وچوں جیڑا او دا تخت لے کے آوے اس وقت تو پہلے کہ وہ میری تابعدار بن کے میری بارگاہ دے اندر حاضر ہو جائے. قال افریت من الجن. جن اٹھیا، آپ دی چونکہ جنت بھی حکومت سی، جن بھی تابعدار سن. اچھا قرآن و حدیث کی روشنی سے پتہ چلیا جن مخلوق ہے، جنات ہے. اس دا سرے تو انکار کرنا یہ قرآن اور حدیث دا انکار ہے. قال افریت من الجن، ایک افریت جن سرکش جن اٹھیا اور کہنے لگا انا آتیک بہ قبل ان تقوم من مقامک. سلیمان پیغمبر میں لے کے آنا کنی دیر تو پہلے. فرمایا اتنی دیر تو پہلے کہ تسی اس مقام تو اٹھو گے نہیں، پہلے تخت تہاڈی بارگاہ پیش کر دیاں گا. تہاڈے اٹھن تو پہلے میں تخت تہاڈی بارگاہ. اچھا ملکہ بلقیس اور سلیمان پیغمبر جس جگہ تے موجود سن، مفسرین فرماندے نے کہ 1000 میل دور ایسی سفر، 1000 میل، کئی مہینے دی مسافت دا سفر. اگر سلیمان پیغمبر افریت جن کو لو تخت منگوا لیندے تے گل تے بن گئی سی، کیونکہ انہیں یہ نہیں سی آکھیا کہ میں 2 مہینے تو بعد لے کے آواں گا. انہیں آکھیا سی تہاڈی محفل برخاست ہون تو پہلے، دربار تہاڈا ختم ہون تو پہلے میں تخت اٹھا کے تہاڈی بارگاہ پیش کر دیاں گا. لیکن سلیمان پیغمبر نے انکار کر دیتا. فرمایا نہیں، اس تو بھی پہلے چاہیے، اس تو بھی پہلے چاہیے. اچھا کیوں انکار کیتا؟
اس واسطے اللہ دی عطا نال سلیمان پیغمبر جان دے سن کچھ ایسے بندے بھی آنے نے جنہوں نے امت مصطفیٰ دے اندر اولیاء کاملین دے تصرفات دا، اولیاء کاملین دے اختیارات دا، خود امام الانبیاء دے اختیارات دا انکار کرنا ہے۔ میں جو دسنا چاہنا کہ سلیمان پیغمبر دے امتی دی اتنی طاقت ہے کہ وہ عفریت جن تو بھی تخت پہلے لے کے میری بارگاہ چاہ گیا ہے۔ یہ تو قرآن کہہ رہے نا، خدا دی قسم اگر قرآن وال آ جائیے تو مسئلے سارے حل ہو جاندے ہیں۔ تو جے فتنہ پیدا کرنا ہوئے تو پھر جس طرح مرضی انسان کرے، پھر اس نو نہ قرآن کچھ قرآن دے اندر نظر آندا ہے، نہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندر نظر آندا ہے۔ حضرت سلیمان پیغمبر کہنے لگے نہیں مینو اس تو پہلے چاہیے، فرمایا کہنے لگا جن کہنے لگا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ، کہنے لگا سلیمان پیغمبر میں لے کے آنا تو یہ بھی تھوڑے نال وعدہ کرنا میں ایماندار ہاں، میں دیانتدار ہاں، میں وچ بددیانتی نہیں کردا۔ بعض بندیاں نو بندے چیز لین بھیجن تے اوتھے کچھ ہوندی ہے، رستے جاندیاں آندیاں جدوں مالک کول پہنچدی ہے کچھ دا کچھ بن جاندی ہے۔ میں جویں اتھوں تخت چکاں گا اوویں تہاڈی بارگاہ 'چ پیش کراں گا۔ تخت چونکہ قیمتی ہیرے جواہرات نال مزین ہے، میں چوری نہیں کراں گا، میں امین ہاں، ایماندار ہاں، یہ وچ بددیانتی کراں گا۔ جن کو سبق لے لینا چاہیے، جن کو سبق لے لینا چاہیے۔ انسان تے اشرف المخلوقات جن ہو کے سرکش جن ہو کے وہ بددیانتی نہیں کرتا۔ سلیمان پیغمبر نو کہندا ہے جناب میں ایماندار ہاں، تے انسان ہو کے کیوں بددیانتی کرے؟ انسان ہو کے کیوں خائن بنے؟ کیوں خیانت کرے؟ کیوں کسے دے مال دے اندر، کسے دے جائیداد دے اندر ایسا دھوکہ دہی کرے؟ یہ جن کو سانو سبق حاصل کرنا چاہیے۔ اللہ مینوں اور تانوں ہدایت دی توفیق عطا فرمائے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت موسیٰ پیغمبر، حضرت سلیمان پیغمبر کہنے لگے مینوں اس تو پہلے چاہیے۔ قریب ہی آپ دے ایک وزیر بیٹھے سن جنہاں دا نام سی حضرت آصف بن برخیہ۔ کی نام سی؟ آصف بن برخیہ۔ او کہن لگے قال الذی عنده علم من الکتاب، آپ دے قریب بیٹھن والا ایک بندہ بولیا علم من الکتاب، جنوں کتاب دے وچوں تھوڑا جہا علم سی۔ کنا علم سی؟ تھوڑا جہا علم سی، پوری کتاب دا علم نہیں سی۔ کہن لگا انا آتی کا بھی قبل ان یرتد الیک طرفک، سونیا سلیمان پیغمبر اگر مینوں اجازت دیو، اگر مینوں حکم دیو، اگر مینوں اذن دے دیو، اجازت دے دیو تے تخت میں لے کے آنا۔ کتنی دیر دے اندر؟ کہن لگا قبل ان یرتد الیک طرفک، تہاڈی پلک جھپکن تو پہلے پہلے تخت تہاڈے سامنے حاضر ہوئے گا۔ پلک جھپکن تو پہلے، پلک جھپکن کو کنی دیر لگتی ہے یار؟ شاید مائکرو سیکنڈ لگتے ہیں، مائکرو سیکنڈ۔ پلک جھپکن تو پہلے تخت تہاڈے سامنے ہوئے گا۔ ہن توجہ کرنا، قرآن کی کہندے عندہ علم من الکتاب، وہ جڑا قریب بیٹھا سی وہ کل کتاب دا کنا علم سی؟ تھوڑا جہا۔ تے ہے کون سی؟ نبی نہیں سی، نبی نہیں سی۔ سلیمان پیغمبر دی امت دا ولی سی، آپ دا وزیر سی، کتاب دا تھوڑا جہا علم رکھن والا۔ حضرات توجہ کرنا، میں انہاں دوستان دی بارگاہ چ خدمت عرض کرنا، خدا را مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے اختیارات تو کیوں انکار کر دے ہو؟ اللہ رب العزت دے پیغمبر سلیمان پیغمبر دی امت دے ایک وزیر اور ولی دے کول اللہ رب العزت نے اتنا اختیار دیتا ہے کہ پلک جھپکن تو پہلے پہلے تخت بلقیس لیا کے حاضر کر دے وے۔ تے کی خیال ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جنہاں دے سینے اقدس تے اللہ نے پورا قرآن نازل کیتا ہے، مصطفیٰ کریم کچھ اختیار نہیں رکھ دے۔
دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں، مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، پر دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ جے کتاب دا تھوڑا جا علم رکھن والے دی ایڈی شان ہے تے آمنہ دے لال عبداللہ دے یتیم بیٹے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شان دا عالم کی ہوئے گا۔ قرآن کہندا ہے فَلَمَّا رَآهُ مُسْتَقِرًّا عِندَهُ قَالَ هَذَا مِنْ فَضْلِ رَبِّي۔ سلیمان پیغمبر نے جدوں اکھ جھپکن تو پہلے تخت اپنے کول پایا، کی ویکھیا؟ تخت انہاں دے کول موجود سی تے کہن لگے قال ھذا من فضل ربی، یہ تے میرے رب دا فضل ہے، اے میرے رب دا، اوے اللہ کچھ علم دے دے وے، اللہ طاقت دے دے وے، اللہ دولت مال تے شہرت دے دے وے تے بندے نو آکڑ خاں نہیں بننا چاہیے، آجزی نال سلیمان پیغمبر دی سنت عمل کردے ہویا کہنا چاہیے ھذا من فضل ربی، یہ میرے رب دا فضل ہے، اے میرے رب دا فضل ہے۔ اچھا پھر سوال پیدا ہوتا ہے، حضرت سلیمان پیغمبر خود بھی تے منگوا سکتے سن تخت؟ نہیں سی منگوا سکتے؟ یہ نہ دے امتی دی اے شان ہے کہ پلک جھپکن تو پہلے وہ لے آ رہے ہیں، تے آپ خود نہیں سی منگوا سکتے؟ منگوا سکتے سن، پھر انہوں نے کیوں آکھیا؟ کیوں آکھیا آصف بن برخیہ نو کہ توں جا توں لے آ؟ اس واسطے دسنا چاہتے سن نبیاں دی شان تے بڑی ہے، نبیاں دے کول بیٹھن والے نو اللہ نے مقام عطا کیتا ہے کہ پلک جھپکن تو پہلے تخت ہزاروں میل دور اٹھا کے لے آندے نے۔ اسی طریقے ہن او یہودی اپنا سلیمان پیغمبر دے منن والے اعتراض کر سکتے نہیں۔ اس قرآن کریم دی آیا کریمہ چو ایک اور بھی سبق ملتا ہے اور عقیدے دا پھل ملتا ہے کہ اگر سلیمان پیغمبر دے امتی تھوڑی جی دیر دے اندر کچھ سیکنڈ بھی شاید نہیں لگ دے اکھ جھپکن پلک جھپکن دے نال، اتنی دیر دے اندر دور تو تخت بلقیس لے آ سکتے نے، تے اللہ دے آخری پیغمبر حبیب کریم صلی اللہ علیہ وسلم آن واحد دے اندر جا بھی سکتے نے آ بھی سکتے نے، کنڈی بھی ہلتی رہی بستر بھی رہا گرم، آن واحد میں گئے اور آئے محمد صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ رب العزت نے ارشاد فرمایا 15ویں پارے دے اندر معراج اللہ نے 2 مقام تے بیان فرمایا ہے، اور معراج دیاں حیثیتیاں بھی 2 نے، ایک ہے زمینی معراج مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، اور ایک ہے آسمانی معراج مسجد اقصی تو لے کے لامکان تک۔ اے زمینی معراج نو اللہ نے 15ویں پارے دے اندر بیان کیتا ہے پہلی آیات دے اندر، اور آسمانی معراج نو اللہ نے سورہ النجم دے اندر بیان فرمایا ہے۔ اسیں آج پہلے پارے تو 15ویں پارے تو آغاز کرنے ہیں۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام، فرمایا سبحان الذی، پاک اے او ذات، پاک اے او ذات، اللہ ہر عیب تو پاک ہے، اللہ ہر عیب تو پاک ہے، اللہ ہر کجی تو پاک ہے، اللہ ہر نقص تو پاک ہے، اللہ رب العزت ہر طرح دی برائیاں تو کمی تو کجی تو نقص تو پاک ہے، جیڑا ہر عیب تو پاک ہے او تیرا تے میرا پروردگار ہے۔ اچھا ایک گل اور یاد رکھنا، یہ کدی نہیں کہنا کہ اللہ ہر کام کر سکتا ہے، یہ کدی نہیں کہنا۔ بس ساتھی حیران ہو گئے رہے کہ ایک ہی کہہ دیتے ہیں۔ مثال دینا میں اپنا مرڈر کر سکنا، یعنی میں اپنے آپ کو قتل کر سکنا، بھائی کر سکنا، بندے قتل نہیں کرتے اپنے آپ کو، کرتے نہیں کہ نہیں؟ پروردگار کر سکتا ہے؟ بولیے نہیں کر سکتا، اللہ کر سکتا نہیں۔ اچھا پھر تساں تے میں کوئی چیز بنانی ہوئے، مثلا مکان بنانا ہے، سانو ضرورت پیندی ہے جناب اٹ دی،
सीमट की ज़रूरत पै गई, बजरी मंगवाई जाती है, रेत मंगवाई जाती है, फिर मट्टी मंगवा ली हैं जी, कंक्रीट वास्ते उपर छत वास्ते लेंटर वास्ते सरिया मंगवाया जाता है। चाय बनानी हो ना, सिर्फ चाय वो वास्ते दुध की ज़रूरत है, पानी की ज़रूरत है, पत्ती की ज़रूरत है, शुगर नहीं तो चीनी की ज़रूरत है, थले अग की ज़रूरत है। लेकिन पाक परवरदिगार जदों किसी चीज़ नूं बनांदा है तो अल्लाह फिर कुन फरमांदा है तो वो हो जाती है। अल्लाह हर ऐब तो पा के, अल्लाह हर गजी तो पा के, अल्लाह हर नक्श तो पा के, अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान मजीद दे 23वें पारे दे अंदर इरशाद फरमाया इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून। अल्लाह ताला जदों किसी काम का इरादा करता है फिर साडे तरह ओनू इट की ज़रूरत नहीं, ओनू बजरी की ज़रूरत नहीं, तरह तरह दियाँ चीज़ां इकट्ठे करने की ज़रूरत नहीं, क्योंकि सुबहानल्लाहि अम्मा यसिफून, अल्लाह हर तरह दे ऐब तो पा के अल्लाह फरमांदा है इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून। अल्लाह जिस काम का इरादा करता है फरमांदा है कुन ते फौरन हो जाती है, उथे देर लगती नहीं। ये अल्लाह दी शान है। फरमा सुबहानल्लज़ी, पाक ओ ज़ात असरा जिन्हें सैर कराई, असरा जिन्हें सैर कराई। असरा कहते ने रात दी सैर नूं, किनू कहते ने रात दी सैर नूं। और असरा दे अंदर माना पाया जेड़ा जा रहा है ना, उसका मतलब ये है कि सैर जिहड़ी कराई गई ख्वाब दे अंदर नहीं, हालत बेदारी दे अंदर मुस्तफ़ा करीम नूं कराई गई। असरा बेअब्दे ही, अपने बंदाए खास नूं, अपने बंदाए। इत्थे साडे दोस्त जिहड़े ने ना थोड़े जे मुगालते दे अंदर चले जाते हैं, कहंदे ने तुसां कहंदे हो तू है ने नूर तेरा सब घराना नूर का, तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। अल्लाह ते अब्द कह रहे है, अल्लाह ते बंदा कह रहे है, ते बंदा नूर नहीं हुंदा। मैं कहना सजना थोड़ा जिहा इस गलत फहमी चों बाहर निकल। बंदा कहंदे ने जेड़ा किसी दे कंट्रोल विच होवे, बंदा किसनों कहा जाता है जेड़ा किसी दे कंट्रोल विच होवे। मसलन ए सियासी लीडर कहंदे ने फलां ए बंदा मेरा है, ए बंदा मेरा है, या कोई बंदा कहंदा कि मैं फलां दा बंदा, इहदा मतलब की बई मैं उहदे ताबे हाँ, ते वो सियासी लीडर कहंदा मेरा बंदा, की मतलब ए मेरे ताबे है, ए मेरे ताबे है। बिला तस्बीह बिला मिसाल हकीकी बंदा परवरदिगार दा ओ ही है जेड़ा उसदे ताबेदार हो जाए, जेड़ा उसकी ताबेदारी के अंदर है। बाकी ये कहना कि बंदा जिथे लफ्ज़े बंदा आ जाए नूर नहीं। हुण दसो फरिश्ते नूर है ने कि नहीं? फरिश्ते नूर ने कि नहीं? मलाइका नूर ने कि इंसान ने? नूर ने। अल्लाह रब्बुल इज़्ज़त ने नूर नू कुरान मजीद के अंदर कई मकामात अब्द फरमाया है। की फरमाया है? अब्द फरमाया। अल्लाह ताला ने सूरह अंबिया 17वें पारे के अंदर इरशाद फरमाया वक़ालु इत्तख़ज़र्रहमानु वलदन सुब्हानहु बल इबादुम मुकर्रमून। मक्का मुकरमा के अंदर एक कबीला रहिंदा सी, कबीले वाले कहन लगे अल्लाह ए फरिश्ते जिहड़े ने अल्लाह दियां धीआं ने, अल्लाह दियां धीआं ने, अल्लाह दियां बेटियां ने। अल्लाह फरमांदा है ना ना मेरियां बेटियां नहीं, मेरी औलाद नहीं, बल्कि की ने बल इबादुम मुकरमून, ए ते मेरे इज्जत वाले बंदे ने। ए की ने? सवाल पैदा होंदा है फरिश्ते नूरी, फरिश्ते नूरी ने, फरिश्ते आला मखलूक ने, अल्लाह दे फरिश्ते इंसान नहीं। पर अल्लाह फरमा रहा बल इबादुम मुकरमून, ए मेरे इज्जत वाले बंदे ने। इज्जत वाले पता चलिया बाज़ औकात अल्लाह नूर नू भी अब्द फरमांदा है। दूसरी मिसाल अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान मजीद के अंदर सूरह निसा के अंदर इरशाद फरमाया जदों कुछ ने हज़रत
مسیح پیغمبر دے بارے آکھیا کہ اللہ دی اولاد ہے، اللہ دا پتر ہے، اور فرشتے اللہ دیاں بیٹیاں نے. اللہ رب العزت نے سورہ نساء چوتھے پارے دے اندر چھٹے پارے دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا لن يستنكف المسيح ان يكون عبدا لله ولا الملائكة المقربون. لن يستنكف المسيح عیسیٰ علیہ السلام ان یکون عبدا للہ وللملائکۃ. عیسیٰ علیہ السلام تے اس اللہ دے فرشتے عبد بنن دے اندر، اللہ دا بندہ بنن دے اندر نفرت نہیں کر دے، بلکہ وللملائکۃ المقربون. اللہ دے جتنے بھی فرشتے نے تے عیسیٰ پیغمبر نے اے تے اللہ دا بندہ بنن دے اندر فخر کر دے نے، اللہ دا بندہ بنن دے اندر فخر کر دینے. یار غور کرنا، جے عیسیٰ پیغمبر تے نوری فرشتے عبد ہو سکدے نے، نور ہو کے عبد ہو سکدے نے، پھر خدا دی قسم نفرت پیدا نہ کریا کر، اللہ دے پیغمبر بھی عبد ہو کے نور ہو سکدے نے. اعلیٰ حضرت فرماندے نے تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ. نور عبد ہو سکتے نے تے عبد بھی نور ہو سکتا ہے. اس تو اگے انشاءاللہ اگلے جمعہ المبارک تے اللہ تعالیٰ میں نور تو ہدایت